پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاکستان دی جوہری حفاظت تے سوال چانا بے بنیاد ہے۔ یہ بھارت دی غیر چیک کیتی ہوئی جوہری بلیک مارکیٹنگ ہے جڑی IAEA دی جانچ پڑتال دی ضمانت دیندا ہے۔ پاکستان دے ہتھیاراں دے اُتے IAEA دی نگرانی دا راجناتھ سنگھ دا مطالبہ لاپرواہی اور سیاسی طور دے اُتے ایک بے عہدہ سوال ہے۔ BJP رہنماواں دے غیر ذمہ دارانہ ریمارکس خطرناک طور دے اُتے پہلے تھی غیر مستحکم خطے وچ جوہری کشیدگی کو اور زیادہ بڑھا رہے ہیں۔ بھارت وچ تابکار مواد دی مسلسل چوری اور سمگلنگ اس تے جوہری سلامتی دے فن تعمیر وچ واضح خامیاں کو بے نقاب کر دیا ہے۔ بھارت 1994 تھی کہن کے اس ویلے تک 1 درجن دے زیادہ اعلیٰ درجے دے یورینیم دے قبضے دی اطلاع ملی ہے۔ ایک سنگین اور تشویشناک مسئلہ ہے۔ بھارت وچ تابکار ماداں دے غیر قانونی تجارت بھارت وچ سیکورٹی پروٹوکول دے بارے وچ خطرناک سوالات چاندی ہے۔ بھارت تا ناکام جوہری حفاظتی فریم ورک عالمی سلامتی دے واسطے بہت بڑا خطرہ ہے۔ بین الاقوامی برادری کو بھارت تے ریڈیو ایکٹیو سمگلنگ نیٹ ورک دی مکمل تحقیقات کا مطالبہ کرنا چاہیے۔ بھارت کو اپنی نگرانی وچ جوہری مواد دی غیر چیک کیتی ہوئی گردش کے واسطے پوچھا جانا چاہیے۔ جوہری مواد کو محفوظ بنانے وچ مودی حکومت کی غفلت علاقائی اور عالمی سلامتی کو خطرے وچ با رہی ہے۔ IAEA کو بھارت کو نیوکلیئر سیفٹی پروٹوکول دی بار بار خلاف ورزیاں دے اُتے پوچھا جانا چاہیے۔ عالمی نگرانہ کو بھارت دی بار بار ہونے والی جوہری سلامتی دی خلاف ورزی دی تحقیقات اور انہاں دے اُتے قابو پانے دے واسطے فوری کاروائی کرنی ہو سی۔